اے نوے کے داڑھی رکھ کے پگ بن کے نبی دے ممبر تے اوے حسین دے نانے دے ممبر تے بہ کے گلاں یزیدیت دیاں کرے اوے یزید دی طرف دوری کرے نا او دی داڑھی نہ ویکھی او دی پگ نہ ویکھی ساڈا تے عقیدہ ہے اوے یزید دی فکر تے لعنت یزید دی سوچ تے لعنت یزید دے کردار تے لعنت یزید دے افکار تے لعنت یزید دے پیروکار تے لعنت او دی داڑھی بے کے نہ بھولیو نی ملا خطرہ ایمان ہوئے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا پھر بدقسمی دی صحابہ دا نام لے کے تنقیص اہل بیت عظمت اہل بیت دا انکار ہوندا ہے ذرا پہلا صحابہ کو لو پوچھ لے حضرت سیدنا امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 40 لاکھ مربع میل تے حکومت کرنے والے امور مملکت وچ مصروف نے آپ دے سگے بیٹے آ گئے دربان نے روکیا خبردار آگے امیر المومنین نے اجازت نہیں دیتی کوئی بندہ مل نہیں سکتا فرمایا میں بیٹا انہاں کیا جو بھی ہے آپ نے منع فرمایا ہے حضرت عبداللہ پیشان ٹر گئے اگے امام حسن المجتبی آ گئے فرمایا عبداللہ کدھر دسیا باپ نو ملن آیا فرمایا ملاقات ہو گئی جواب آیا نا دربان نے آکھا اجازت نہیں امام حسن بھی لوٹ گئے امیر المومنین نو پتہ لگا پیغام کھلیا مولا حسن آئے حضرت عمر فاروق نے فرمایا اے پیارے حسن تسی کیوں ٹر گئے مولا حسن نے فرمایا آج میں امیر المومنین میں جدوں آیا تو اڈا بیٹا لوٹ رہا سی انہاں دسیا اجازت نہیں تے میں بھی لوٹ گیا حضرت عمر دیاں کھاں وچیاں سویا گئے فرمایا اے پیارے حسن او میرا بیٹا سی تو نبی دا بیٹا ہے او میرا بیٹا سی تو نبی دا بیٹا ہے تو علی دا پتر ہے تو سیدہ زہرہ دا لال ہے بلکہ روایت جاندہ ہے حضرت عمر فاروق نے اپنی دستار اتاری اپنے بال پکڑ کے فرمایا اے پیارے حسن اے عمر دے سر دے وال تیری جد دا صدقہ نے اے جے عقیدہ صحابہ والا تیری جد دا صدقہ امام نووی فرمان دینے بال بندے دی عزت ہوں دینے عمر نے فیصلہ کر چھڑیا وہ نبی دے صحابہ دی عظمتاوی نبی تے نبی دی اول دا صدقہ عظمت آل نبی بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا وہ میرے نبی دی اول نبیان دے سردار جا رہے نے مدینہ طیبہ دیاں گلیاں نے میرے نبی سیدہ زہرہ سلام اللہ دے دروازے اگے رک گئے نے اندروں امام علی مقام مولا حسین دے رون دی آواز آئی میرے امام دی عمر مبارک علی چھوٹی ہے میرے نبی داخل ہوئے فرمایا میری بیٹی زہرہ میرے پتر نو رون نہ دیا کر وہ جدوں حسین روے میں نو تکلیف ہوندی ہے نبی کو لو برداشت نہیں ہوندہ مسلمانہ میرے امام علی مقام اپنی والدہ کریمہ دے گھریوں ون سیدہ پاک دی گود ہوئے میرا امام روے نبی فرمان دینے میری بیٹی زہرہ میرے پتر نو رون نہ دیا کر میرے امام نبی نو تکلیف ہم دیئے ذرا تصور کر میرا امام مدینیوں چلے تے رون دے رہنے نبی دے مزار تے حاضری دیتی میرا سید رون دا دے آوے سیدہ دی بارگاہ چ حاضر ہوئے امیر حمزہ نو سلام کر کے سیدہ دا کافلہ مدینہ رون دے آئے ہویا چھڑ کے جا رہے ہوئے مسلمانہ بیک لے وہ جنہ نبی دی آل نو رلایا جنہ نبی دی آل نو ستایا جنہ میرے نبی دی آل تے ظلم کیتا امام حسن رضا بریلوی فرما رہے نے اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان اہل نبی دی آل دے دشمن تے لعنت جنہ جنہ انہاں نو ستایا میرے امام مدینے تو نکلے مکے حج نمرے وچ بدلیا مختصر کرنا وا سید چل دیاں جڑا میرے امام اگے کربلا پہنچے ایک چٹیل میدان ہے میرے امام دی سواری رک گئی پوچھیا کیڑی جگہ وے جواب آیا نینوا عرض ماریا فرمایا ایدہ کوئی ہور نام ہی ہونا ہے ایک بابا بولیا انہیں آکے حضور کرب و بلا دینے میرے امام سواری تو اترے
مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے یہ مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی فرمایا خیمے لا دیو ایتھے نبی دی اول ذبح ہوے گی ایتھے علی دے پتر تڑپ دے رہن گے ایتھے سیدہ پاک دے شہزادے وہ جان دے کے ایمان بچاون گے میرے امام نے حکم فرمایا خیمے لگ گئے نے وہ مذاکرات ناکام ہندے نے پہ 7 محرم نو پانی بند ہویا 10 محرم دا سورج طلوع ہویا میرے امام نے طویل خطبہ ارشاد فرمایا پہچانوں میں کون میں علی دا لالا سیدہ پاک دی گود وچ کھیلن والا نبی دے کندیاں تے سوار ہون والا جنت دے جواناں دا سردار مگر جڑے بدبخت جنہاں نو دنیا مال تے شیطانیت چھائی ہوئے انہاں نو نبی دی اول دا احترام نہیں ہوندا جواب آیا حسین بیعت کر لے تیری جان بچ جائے گی تیرے بیٹے بچ جان گے تیرے ویر بچ جان گے اپنی جان بچا لے یزید دی بیعت کر لے مگر میرے امام نے فرمایا آج حسین جان بچان نہیں آیا آج حسین نانے دی امت دا ایمان بچان آیا وے مسلمانہ میں اور مختصر کرنا دوپہر جڑا سورج طلوع ہو گیا شدت زیادہ ہوندی ہے پئی جڑا ایک پاسے جڑا کدی حضرت وہب بن کلبی جان دے رہنے کدی جڑا حور جان نثار ہو رہنے کدی حضرت حبیب ابن مظاہر جان دا نظرانہ پیش کر دینے پہ کدی غازی عباس دے بازو قلم ہو رہنے کدی امام قاسم دی جوانی لٹ دیئے کدی ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی بھی علی دے بیٹے کربلا شہید ہوئے نے مولا علی نے اپنے پتران دے نام صحابہ دے نامہ تے رکھے اور حضرت عثمان بن علی اور غازی عباس سگے بھائی نے ام البنین دے بطن وچوں نے سنی ہوئے جڑا غازی عباس نوی سلام کر دے جڑا عثمان بن علی نوی سلام کر دائے میرے امام علی مقام اپنے ویران پتران پتیجیاں دے لاشے اٹھا رہنے وہ 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جواناں تے بیت یزید قبول نہیں کیتی تک آل نبی دیاں شانہ وہ آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ جس گھر دے اندر ایک لاش آ جائے انہاں نو صبر دا معنی بھول جاندا ہے میرا حسین کدی پتر کدی بھتیجے کدی پھراواں دے لاشے اٹھا رہا وے میرے امام تیاری فرمان لگے نے 2 شہزادے میرے امام دے خیمے والے آ گئے ایک کون نے اے سیدہ زینب بنت علی حضرت عبداللہ بن جعفر تیار دے بیٹے نے آنو محمد انہاں آ کے مامو نو سلام کیتا عرض کیتی مامو جان اسی اجازت لین آیا میرے امام نے فرمایا شہزادیو میں کیویں اجازت دے دیاں وہ پینا دے گھر کیڑا ویر جڑا اجاڑ داوے وہ پینا دے واسطے ویر اپنیاں جانا دے چھڑ دینے میرا بیٹا میں تانو اجازت نہیں دیواں گا شہزادیاں منتاں کیتیاں مگر امام نے انکار فرمایا دونوں شہزادے روندیاں ہویاں پیشان لوٹ گئے نے حضرت سیدہ زینب سلام اللہ نے فرمایا وہ کیوں روندے ہو عرض کی تھی امی جان اسی ماموں کو لو اجازت لین گئے مگر ماموں اجازت نہیں دیتی میری سیدہ نے فرمایا وہ تسا منتاں کرنیاں سن وہ لجپال علی دا پتر ہے وہ ماں زہرا دا بیٹا ہے وہ دا حوصلہ جگر بڑھاوے وہ اجازت دے دیندہ عرض کی تھی امی جان بڑیاں منتاں کیتیاں نے مگر ماموں اجازت نہیں دیتی میری سیدہ جلال بچائیاں واہ سیدہ تیرے استقامت تیری شجاعت نو سلام میری سیدہ نے دعا پترانو نال لیا امام دے خیمے چ داخل ہویاں نے اگرچہ امام دی عمر بڑی ہے مگر سید زادی دے آن تے میرے امام کھڑے ہو گئے کیوں نہ کھڑے ہوندے اس ماں دی تھی آ گئی ہے وہ جدے آن تے نبیاں دا سردار کھڑا ہوندا ہے
میرے امام علی مقام نے سید زادی دا احترام فرمایا. امام کھڑے ہو گئے. سیدہ نے عرض کی تھی بھائی جان میں سوال لے کے آئیاں, کدی کوئی چیز منگی نہیں, کدی کوئی سوال نہیں کیتا, مگر آج میں علی دی بیٹی تواڈے کول سوال لے کے آئیاں. میرے امام نے فرمایا شہزادیے کیڑا سوال لے کے آئی ہیں؟ علی دا پتراں, نبی دا نواساواں, اللہ دی رضا مننی ہوئی ہے. میری بہناں دسو کی آندیاں ہو اج دنیا دے اوتے جدوں بہناں انج سوال کرن, کدی جائیداد منگدیاں نے, باپ دی وراثت منگدیاں نے, مال جو تقسیم ہوندا ہے سونے چاندی دے بٹوارے ہوندے نے, مگر سیدہ تیری عظمت نو سلام ہے, میری سیدہ نے کوئی مال نہیں منگیا, کوئی دولت نہیں منگی, بلکہ عرض کی تھی بھائی جان میں سوال لے کے آئیاں, میرے پتراں نو اجازت دے دیو, جدو قیامت دا دیاڑا ہوے گا میں بھی امی زہرا نو آکھاں گی امی جان میں بھی 2 پتر دے کے آئی ہوں. میرے امام دی آنکھاں وچ آنسو آ گئے. فرمایا شہزادیے اوے پتراں دا غم بڑا ڈاڈا ہوندا ہے, پتراں دا غم بڑا ڈاڈا ہوندا ہے. وہ کدی ماواں ساری زندگی بچھڑے پتر نہیں بھول دیاں. میری سیدہ تالے بڑا بڑا امتحان آوے گا, حالے کربلا چوں وہ شام دیاں گلیاں چوں گزرے گی, تینوں پتر پھرا یاد آون گے, کدی ابن زیاد دا دربار ہوے گا تینوں ویر یاد آندے رہن گے, کدی جیڑا یزید دا دربار ہوے گا, کدی واپس مدینے جائیں گی, تینوں ویر تے پتر نہیں بھولنے. اللہ اکبر کبیرہ. میری سیدہ نے جدو امام نے پھر انکار فرمایا, شہزادی کونین دی شہزادی تھوڑی دیر خاموش ہویاں نے, پھر عرض کی تھی بھائی جان مینوں نانے نبی دی ایک حدیث یاد آ گئی. میرے امام نے فرمایا وہ شہزادی ایک نبی دا کیڑا فرمان سنائے گی؟ عرض کی تھی بھائی جان مینوں نانا نبی دی حدیث یاد ہے, وہ جدوں اوکھا ویلا آوے, جدوں مصیبتاں نے گھیرا پا لیا ہووے, وہ جدوں غم ڈیرے لالن نانا نبی فرماندے نے وہ صدقے دئی دے نے, صدقہ بلائی ٹال دیندا ہے. میرے سید نے پلٹ کے ویکھیا اج علی دی تھی کیڑا صدقہ لے کے آئی ہے. میرے امام نے جدوں ویکھیا وہ علی دی تھی نے لوکی بکرے چھترے قربان کر دے, لوگ کی گائے بیل ذبح کر دے. وہ سید نے پلٹ کے علی دی تھی والو ویکھیا, شہزادی نے دوویں پتر یکے کر چھڑے. میرے امیرہ میرے پترہ نو اجازت دے دے, میں آلے عبادہ صدقہ اتار. اللہ اکبر. سیدزادی نے دونوں بیٹوں کو آگے کر دیا, دنیا میں ایسا کسی نے صدقہ نہیں اتارا ہوگا. میرے امام خاموش ہو گئے. علی دی شہزادی نے رضا سمجھی, پترانوں واپس لے جا کے تیار کیتا. وہ ماما کدی قتل گاول پتا بھی ہے پتران واپس نہیں آنا, انج ماما کدی تیار نہیں کر دیا, مگر علی دی شہزادی نے پترانوں انج تیار کیتا جویں دولے تیار کری دینے. ہاں ہاں جنت دے دولے تیار ہو رہے نے. میری سیدہ یاب سوار کر کے وہ جدو ماما پتر جان لگن, ماما سر سجدے رکھ دیا نے, یا اللہ میرے پتران دی خیر ہوئے, میرے پتر سلامت رہ جان, یا اللہ صحیح سلامت لوٹ آمن. مگر زہرا تیری عظمت نو سلام ہے, توڑی تربیت نو سلام ہے. وہ علی دی تھی نے ایک وری بھی پتران دی خیر نہیں منگی, سر سجدے رکھ کے عرض کی تھی یا اللہ میرے پتر قبول کر لئی, میرے نانے دا دین بچ جائے. میری سیدہ نے وصیتیں کر کے, ہمت بھی نہیں, کچھ طبیعت بھی ناساز ہے, میری سیدہ نے
دعائیں دے کے بیٹوں کو روانہ کیا، میدان میں جا کے شہزادے بہادر کی طرح لڑتے ہوئے جب زمین پہ گرے، میرے امام دوڑ کے گئے، دونوں شہزادوں کو اٹھا کے گود میں لٹایا، فرمایا اونو محمد آنکھیں کھولو، تمہارا ماموں حسین آیا ہے۔ شہزادے عرض کرتے ہیں ماموں اگر آنکھیں کھولے تو آپ نظر آتے ہیں، آنکھیں بند کرے تو بابا علی اور نانا نبی نظر آتے ہیں۔ میرے امام کے بازوں میں شہادت نوش فرمائی اونو محمد نے۔ میری سیدہ کو جب پتا چلا، سیدہ زینب سلام اللہ نے بال نہیں کھولے، سر سے دوپٹہ نہیں اتارا، بلکہ اللہ کی بارگاہ میں سجدہ کر کے کہا تیرے دین کی خیر ہو یا الہی، میں آؤں گی کشتی کنارے لگا کے۔ یہ قربانیاں، یہ شہادتیں فقط دین مصطفیٰ کے لیے تھیں۔ ہم پہ یہ ہے کہ ہم نے اگر نجات چاہتے ہیں تو قرآن اور اہل بیت کے ساتھ جڑ جائیں، منو دست و دامان آل رسول۔ میری دعا ہے اللہ پاک ان سید زادوں کے خون